کہنے والی نے فرما لی 3 دن دروازے تے کون ہوندا رہیا عرض کیتی کملی والا کوئی مسکین ہوندا رہیا فرمایا مسکین نہیں ہوندا رہیا جبریل ہوندا رہیا فرمایا اے جبریل ہوندا رہیا میں پوچھا جبریل کیا مسکین ہے جبریل نے آکھیا میں 1,24,000 نبیوں دا صحابی ہوں ساری آسمانی کتاباں دا عالم تے حافظ ہوں میں بیت المعمور دا خبیب فرشتیاں دا امام ہوں پھر قرآن مسکین کیوں فرما رہا جبریل ملو آواز آوے کی دنیا والے ہوں جدو نبی دی بیٹی زہرا دا پھپھیا آ جائے میں جبریل بن کے نہیں آندا مسکین بن کے دسنا چاہنا ایتھے مسکین بن کے منگیا جے جو منگو گی عطا ہو جائے۔ گرامی قدر حضرات رمضان المبارک دی مقدس رات ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اگر میری امت کو پتہ چل جائے کہ رمضان شریف کی ہے تو میری امت دعا کرے کہ یا اللہ سارا سال ہی رمضان شریف رہے۔ حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اگر اللہ نے اس امت کو دوزخ وچ بھیجنا ہوندا تے رب اس امت کو کدے رمضان شریف دا مہینہ نہ عطا کردا۔ آپ فرماتے ہیں کہ رمضان المبارک دا ماہ مکرم عطا کر کے رب نے دس دیتا ہے کہ اس امت کو دوزخ وچ بھیجن دا رب دا کوئی پروگرام ہی نہیں۔ اور پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں کہ ولایت اور معرفت دیاں ادھیاں منزلہ ساری عبادات نال طے ہوندیاں نے تے معرفت دیاں ادھیاں منزلہ صرف روزے نال طے ہو جاندیاں نے۔ اللہ کریم دا بڑا احسان ہے کہ اس مالک کائنات نے سنو رمضان المبارک دا ماہ مکرم عطا فرمایا۔ اس ماہ مکرم دے اندر جڑے دیگر تاریخ اسلام دے بہت بڑے واقعات گزرے انہاں چ ایک عظیم واقعہ حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات میرے آقا علیہ السلام دے بیڑے پاک دی رونق پاک حضرت سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عابدہ صائمہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ورضی اللہ تعالیٰ عنہ دے مثال پاک دا دن بھی 3 رمضان المبارک ہے۔ علامہ واشی صاحب فرمانے کے سانو اج سیدہ زہرا پاک دا عظمت شان تے واقعہ سناؤ تو میرا دل کردا ہے کہ اج سید کائنات دی بارگاہ حاضری اپنی اور تہاڈی بھی لگوائیے اور ارمغان نیاز پیش کریے رسول کریم دی بارگاہ کے اقدس کے اندر۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے اپنے حبیب نبی علیہ السلام کو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دے بیٹے تو 55 سال کر کے بیٹیاں جوان ہو گئیں۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی تے کافراں دا ایک چودھری سردار جدا نام ہے آس بن وائل اجتماعی اور کفار اٹھ کے کہنے لگا کہ اج تو بعد محمد کو پتھر نہ مارے تے نہ انہاں دی تبلیغ دا کوئی رستہ روکے۔ کفار نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا بلکہ اس وجہ تو روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں اور جی دی اولاد نورینہ نہ ہوئے جدا پتر نہ ہوئے او دے بعد او دا ذکر کون کرے گا؟ چند دن محمد نے تبلیغ کر لیندے ہو چند لوگوں نے کلمہ پڑھنے ہیں جب انہیں دنیا تو پردہ کر جانا ہے تے نہ کسی نے او دا نام لینا ہے تے نہ کسی او دا ذکر کرنا ہے اور او دا پتر کوئی نہیں تو دی نسل بھی جاری نہیں ہونی نہ پتر ہوئے گا نہ کوئی ذکر کرے گا نہ او دی تبلیغ تے او دے مشن کو جاری رکھ سکے گا۔ اور تیسرا جملہ آس بن وائل نے بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے اے ساڈے پنجاب دے اندر کسی دا پتر نہ ہوئے یا اللہ نہ کرے ہو کے ٹر جاون تے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہو گئے۔ پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر۔ آس بن وائل نے 3 جملے اپنے لباں چ بولے نبی پاک دی سماعت تک پہنچے تے حضور نو ایک تے پتر دے جاون دا کم تے دوسرے شریکاں دے میں سرکار دی آنکھیں چ اتھرو آئے تے میرے نبی رو کے آسمان ول ویکھیا جسڑ والیو نروال والیو قرب جبار تو امن والیو محبوب روندے نہیں ویکھے جاندے تے محبوب ایڈا لاڈلا ہوے کہ جدے دم بدرے رب نے پوری کائنات ہی بنا دیتی ہوے۔ سرکار نے رو کے آسمان ول ویکھیا تے اللہ نے یار نو تسلی دتی اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔ پڑھیو قرآن پڑھی سبحان اللہ فرماؤ سارے میں تھوڑی بڑی تعریف کیتی ویکھو ہن روند نہ ماریا جی جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے اونچا جا بولو سبحان اللہ۔ اجے تے 5-6 روزے رکھے نے اللہ اجے تے کم لبا بھائی ہیں تے ولی دے ڈیرے تے آئے یقیناً کو لنگر شنگر ہوئے گا نہ بھی ہوئے تے رمضان شریف دیاں برکتاں انیاں جڑیاں نعمتاں بندے پورے سال نہ ویکھیاں ہون سحری چ بھی ملدیاں تے افطاری چ بھی اللہ سبحان۔ سیانے کہندے نے جدا کھائیے اودا گائیے جدی امی دس کے بھیجیا پتر میں تینوں ساری زندگی پالے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ لانی رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ
परवरदिगार ने फरमाया कमली वाले कोई ना अर्ज की दिया लगा फिर मैंने मारे मोहम्मद बाद होता जिक्र किसे नहीं करना अल्लाह फरमाया इल्ला तैना कर कौसर परवरदिगार ने फरमाया मां जाग दे नैना वाले जाओ कौन है जेड़ा तेरा जिक्र बंद करेगा फरमाया जे गली गली तेरे मिलाद ना हो जान मैनू मोहम्मद रब कौन आखेगा अल्लाह ने फरमाया कमली वाला एक कहता तेरा जिक्र जारी नहीं होगा फरमाया कमली वाले वादा लिया जग भी जिक्र तेरे करेगा रब भी जिक्र तेरे अर्ज की दिया अल्लाह मेरा जिक्र दे जारी रहेगा अर्ज की दिया अल्लाह मेरी नस्ल की में जारी होगी मेरा पुत्र ही कोई नहीं अर्ज की दिया अल्लाह नस्ल पुत्रा तो जारी होंदी अल्लाह फरमाया इल्ला तैना कल कौसर परवरदिगार ने फरमाया दे नैना वाले आओ कि मैं ना चाहां मैं पुत्रा वालियां दी नस्लां ना टुरन देवां कि मैं चाहां बगैर पुत्रा तो नस्लां टोर लवां अर्ज की दिया अल्लाह मेरी नस्ल किवें जारी होगी मैं सुनिया तेरी औलाद मैं अली दे सुलभ विच रख दित्ती है सुनिया पिंड पिंड सैयद होणगे हर शहर च सैयद होणगे हर मुल्क च सैयद होणगे कयामत तक सैयदां नूं वेख के ज़माना कहेगा सैयद औलाद अली दी ने आल नबी जिन्होंने समझ आई हो बोले सुभान अल्लाह भाई सारे रब तो पुत्र मंगते क्यों तो कि नस्ल पुत्रां तो जारी होंदी सिख पुत्रां दी डाढ़ी होंदी आखन लोग सियाने ए मेवा नबियां भी मंगिया कर कर उज़र बहाने लोग रब को पुत्र मांगते क्योंकि नस्ल पुत्रा तो जारी होंदी ने अल्लाह ने कुरान मजीद में फरमाया रब्बी हबली मिन सालिहीन दी दुआवां नबियां ने कीतियां अल्लाह भी कहंदे रहे या अल्लाह पुत्र दे क्यों नस्ल पुत्रा तो जारी होंदियां पोतरे नस्ल होंदे ने तोतरे नस्ल नहीं होंदे भाई बेटे दी औलाद नस्ल होंदी है बेटी दी औलाद नस्ल नहीं होंदी बेटी दी औलाद अपने बाप दी नस्ल होंदी है इस वास्ते लोग रब पुत्र मंगदे लोग रब को पुत्र मंगदे पर जदों आई ना नबी दी वारी सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह अल्लाह फरमाया सोनिया लोगां दी नस्ल पुत्रा तो जारी होंदियां ने तेरी नस्ल असी बेटी तो जारी करांगे मैं आज उस जात का जिक्र करन लगा जिदे विच रब ने मोहम्मद दी नस्ल टोरी हो सकदा को पढ़िया लिखिया नौजवान सवाल करे आसी साहब नस्ल पुत्रा तो जारी होंदियां ने आ जेड़े सैयद ने ए नबी दी नस्ल किवें हो गए ए ते नबी दी बेटी दी औलाद ने ए ते अली दी औलाद ने ए ते अली दी नस्ल ने फिर इन्हां नु आले रसूल ते नस्ल रसूल क्यों किया जांदा है तो आइए मैं पढ़ा कुरान अल्लाह ने रिजा फरमाया मिन ज़ुर्रियती दाऊद व सुलैमान व अय्यूब व यूसुफ व मूसा व हारून व कज़ालिक नजज़िल मुहसिनीन परवरदिगार ने रिजा फरमाया असा आदम दी नस्ल दे अंदर हजरत इब्राहिम ने पैदा फरमाया आदम दी नस्ल च अय्यूब ने पैदा फरमाया आदम दी नस्ल च यूसुफ ने पैदा फरमाया आदम दी नस्ल दे अंदर अय्यूब ने पैदा फरमाया आदम दी नस्ल दे अंदर मूसा ने पैदा फरमाया आदम दी नस्ल दा जिक्र करदियां अल्लाह ने फरमाया व ज़करिया व यहया व ईसा व इलियास कुल्लुम मिनस सालिहीन परवरदिगार ने फरमाया ज़करिया ने आदम दी नस्ल से पैदा फरमाया यहया ने आदम दी नस्ल से पैदा फरमाया फरमाया ईसा ते इलियास ने आदम दी नस्ल से पैदा फरमाया अर्ज की दिया अल्लाह सारे नबी थे आदम दी नस्ल ने ईसा किवें आदम दी नस्ल हो गए ईसा दा ते बाप भी कोई नहीं आदम सारे दे पापा ते दादा लगदे ने ईसा दे ते नाना लगदे ने अल्लाह ने फरमाया सारे नबी बाप वाले आदम दी नस्ल ने ईसा अपनी मां मरियम वाले आदम दी नस्ल है सड़ते रहने वाले कुर्बो जवार दे आने वाले ये मरियम दा पुत्र ईसा अपने नाने दी नस्ल हो सकता है फिर फातिमा दा हुसैन भी नाने दी नस्ल हो सकता मैं उस बीबी पाक दा जिक्र करन लगा जिदे विचों रब ने मोहम्मद दी नस्ल टोरी है भाई जे मरियम दा पुत्र ईसा अपने नाने दी नस्ल हो सकता है फिर ज़हरा दे हसनैन भी नाने दी नस्ल मेरा दिल करदा तर्जमा तुहानू हजरत मियां मोहम्मद बख्श कोलों करवा के देवां रहमतुल्लाह अलैह फरमाते ने आल नबी औलाद अली दी सूरत शक्ल उन्हां दी नाम लिया लख पाप नहीं रहंदे
میرے اندر دی جان دی سبحان اللہ فرماتے نے آل نبی اولاد علی دی آ جڑی علی دی اولاد ہے نا نبی دی آل میاں صاحب فرماتے نے آل اولاد تیری دا منگتا احمد رضا کیا جائے آل اولاد تیری دا منگتا میں کنگال زیا نہیں خیر چپاؤ محمد تائیں صدقہ شاہ جلانی اللہ آنکھ دی ٹھنڈ جدے وچوں رب نے کائنات ایک کی خط ہونے جدے وچوں رب نے باپ دی نسل لوکاں دی نسلاں پتراں تو جاری ہوندیاں سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اما خدیجہ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شک میں اطہرے چاہیے آپ فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مسکتے خوشبو آن دیا رہی تائیوں جدو سیدہ زہرہ پاک بابا جان دی گود جو بیٹھنا نا تے نبی پاک نے بیٹی دیا ظلفانو سنگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نے چومدے نے تسی سنگ دیو فرمایا فاطمہ دا نا زہرہ ہے فرمایا زہرہ جنت دے پھلا دی کلی نو کہندے نے فرمایا میں فاطمہ نو سنگنا میں جنت دی خوشبو آن دی ہے اچھا او دے وچوں ماں نو ینی خوشبو آوے کہ اپنے وجود وچ خوشبو آوے او دے وچوں نبی نو بھی خوشبو آوے کیوں جسڑ والے کہتے ہیں کہ بابا میرے نبی دی بارگاہ چ حاضر ہویا تے عرض کردا یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو اے تحفے دین لین دا جڑا کم سی نا اے مدینے دے بازار جو کوئی عشق دے بازار جو کوئی وکھرے جے چلدا سی نبی کریم نے فرمایا تحفے دیا بھی کرو تے لیا بھی کرو ادنا پیار زیادہ ہوندا ہے ایک صحابی سن انہاں دا نام سی حضرت عبداللہ تے او بڑے غریب سن انہاں دا دل کرنا میں نبی پاک نو تحفہ دیواں انہاں کول جال نہ جلی جانی تے مدینے دی منڈی جانا تے ادھار چیزاں خرید کے نا یہودی کولو تے نبی پاک نو تحفے دیندے رہنا یہودی جدوں پیسے ادھار واپس منگنے انہوں پکڑ کے نبی پاک کو لے آنا تے کہنا یا رسول اللہ دے پیسے لے جائے نبی کریم نے فرمانا میں دے کو لیا کچھ نہیں تے کہنا تحفہ نہیں چلیا حضور نے فرمانا تحفہ تے تساں دتا تے انہاں کہنا جی پیسے تساں دینے ایک دن تحفہ لے کے نبی کریم نے فرمایا یا عبداللہ انج نہ کریا کر میں نے ضرورت ہوئے کہ میں آپ خرید لوں انہیں رو کے ہاتھ جوڑ لے عرض کر دینے انج تا غریب ہاں پر دل تا امیر ہے خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار دی زبان چکھا تے کہندے نے انج تا غریب ہاں پر دل تا امیر ہے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لنگا تو ساڈی ہے تاریاں کرے ساں سائی سکھاں لہاتے پھول پان مصری تے لاچیاں مگیساں کیڑا رنگ دیواں یار جے میچ پیڑے پہ گیا تے پھر گل ساری ادھر ہی ٹور پڑ گئی خواجہ غلام فرید ایک دن کوٹھے چڑھ کے نا تے مدینے ول منہ کر کے کہندے نے ایک باری لنگا تو ساڈی ہے جا دے تاریاں کرے سا سکھاں لے ہاتے تے خیال آیا جے ماہی آ گئے تے ماہی نو تے تحفے دے تے تو کی دیواں گا تو تے غریب ہی بڑا تے اپنے آپ نو مخاطب کر کے کہندے نے کیوں نہیں میں بھی دیواں گا نا فرماتے نے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھراج ہیرے ماہیا تو کدے آویں نا اے ملتان تو کبھی نہ ملن آوے تو سون حلوہ لے کے اندر میں پوچھا تو کہندے نے آسی صاحب ساڈے علاقے دی سوغات ہے خوشاب جائیے تو ڈھونڈا پیش کر دے کہندے نے آسی صاحب ساڈے علاقے دی سوغات ہے یار اسی کدھرے سیال کوٹ آ جائیے تے ایتھوں دی سوغات ناروال آئیے تسی ایتھوں دی سوغات دیو جس علاقے چ جائیے اس علاقے دی سوغات دتی جاندی خواجہ صاحب دے دور چ جڑیاں سوغاتاں سن آپ گنتی کرن لگ پے تے آپ فرماتے نے جے کملی والے کدے آ جاوے نا تے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھراج ہیرے میں جو چیز دیساں او دیساں رجا تے بس ایک باری لنگا تو ساڑھے سبحان اللہ آخر تے خیال آیا کنائی تے جانا تے دیمہ گا کہ میں تو تے ماڑا ہی بڑا تے غریب ہی بڑا ہے تے مدینے والے منہ کر کے کہتے ہیں اونج تاں غریباں پر دل تاں امیر ہے اونج تاں غریباں پر دل تاں امیر ہے میں جو چیز دیساں او دیساں رجاتے تے آخر تے کہتے ہیں کملی والے جے آمیں کہ دیمہ سارا کچھ پر ایک شرط میری بھی آ تے مدینے والے منہ کر کے کہتے ہیں زوری جے ویسو تے ونجن نہ دیساں ہائے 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 دیواں گا سارا کچھ پر جے آگے تے میں جان کو نہیں زوری جے ویسوں تے ونجن نہ دیسوں تے گل پا کے پلا تے منتاں کرے سو وہ جڑے بلاندے نے انج کر کے ترلے قاری صاحب نوں کہندے نے پڑھ دیو تے میں پڑھ دیواں پھر اس چیز نے بابا بلے شاہ نے بیان فرمایا آپ رضا فرماتے ہیں اس کی کردہ صدا اپنی مرضی دے کم نائراب خدا نا قراب خدا اس کی کردہ صدا اپنی مرضی دے کم نائراب خدا نا
پورا ویکھدا جتھے جاوے چکا دیوے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا سبحان اللہ وہ بھی صحابی توبہ لے کے آئے نا تے میرے نبی فرمایا نہ کریا کر آکھیا کملی والیا بازار جو سونی چیز ویکھدی ویکھاں تے دل کردا ہے ادھار ہی خرید کے اپنے یار نو دیاواں کسے ہور دا یار ہی نہ لے جاوے باوش کہ تیرے بلے بلے وہ بابا جی آئے تے کہندے نے تو تحفہ دیو میری بیٹی دی شادی ہے یا رسول اللہ نوجوانوں میرے نبی نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ بابا ٹہنی لے کے آیا فرمایا جا بابا ایک شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا اب میرے بل ویکھیا جے نبی پاک نے کھجور دی ٹہنی دے نال نہ اس طرح کر کے بازو مبارک ایک پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا تحفہ لے جا جدوں بیٹی دلہن بن جائے تے انہوں عطر نہ لگا محمد دا پسینہ لگا جوانا جڑے ویلے پاپے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا او دا داماد دولہا بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک کی آندا انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے اے بیت المطیبین خوشبو ماں والیاں دا گھر ہے علماء فرماندے نے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی 100 سال بعد پیدا ہوئے کتنے 850 سال بعد پیدا ہوئے آپ فرماتے ہیں جدوں میں وڈیرا ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینہ شریف گیا تے میں مدینہ دی گلیاں چ بچے پھردے ویکھے اس دلہن دی نسل وچوں انہاں چوں اج بھی نبی پاک دی خوشبو آندی سی جسڑ والیو جنوں پسینے دا قطرہ میرا ماں ہی بھیج دے 1000 سال تک دی نسل چوں نبی دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوے جنوں میرا نبی فرماوے الفاطمہ دغدع منی جنہوں میرا نبی فرماوے فاطمہ محمد دا ٹکڑا ہے اہل علم حضرات شریف فرمانے میں علماء دی موجودگی عرض کرا کہ 1500 سال دی اسلام دی تاریخی جو علماء دا اس بات دے ہوتے اتفاق ہے کہ قبر انور جو زمین دا ٹکڑا دی مٹی جدا وجود نبی پاک دے وجود اطہر نال اس ویلے مس ہو رہے ہیں یعنی زمین دا ٹکڑا جدے تے اس وقت نبی پاک دا وجود اطہر ہے نا وہ قبر دا ٹکڑا تے زمین دا ٹکڑا وہ اللہ دی جنت نالوں بھی افضل ہے تے خدا دے عرش نالوں بھی افضل ہے تے میری ملت دے نوجوانوں جڑے زمین دا ٹکڑا محمد دے وجود دے نال لگ جائے وہ تے جنت تے عرش نالوں افضل ہے تے میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا میں گل ہوتی کر رہا جڑی محمد دا ٹکڑا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے فاطمہ میرا ٹکڑا ہے علامہ صاحب کہہ رہے ہو پڑھ دے ہوتے پڑھ دیں بھائی صحیح سردار نے سوال دیا کہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اے سنگار فاطمہ او مولا علی دے گھر دا سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی آپ طیبہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ جنت دی حکمران دے سالار فاطمہ اے سالار فاطمہ جنت دی حکمران تے سالار فاطمہ اور زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور کہ زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور زہرا جدوں بھی آیا
حضور کما تظیم یار کے پیار فاطمہ صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہتا سردار جو بھی مگے نہیں کرے فاطمہ تو مگے سردار جو بھی مگے نہیں کرے فاطمہ تو مگے سردار جو بھی مگے نہیں کرے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ یہ مختار فاطمہ وہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی ادارہ ہے تیرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش سفر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی ادارہ کنیاں تیریاں شانہ نے کہ کدے شریعہ دیاں پیڑیاں میرے پیران سے نہیں ہوندیاں لوگی کعبے دا طواف کر دینے تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اللہ کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام خون حسین یہ ہے گلے کی جنت پہ راز زہرا شبیر و شکبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے آئی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے ہیں تیرے کمی زہرا عظمت و شان سیدہ زہرا عظمت و شان سیدہ زہرا اک دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اک دی ٹھنڈک دل دا چین یاد رکھیں دو ہستیاں نے نبی پاک نو منانا ہوئے تو دو ہستیاں یہ میں بہت بڑے صوفیاء کو بلکہ میں اپنے بابا جی کو سنیا سرکار نو منانا ہوئے تو دو ہستیاں ایک سیدہ کائنات ہے سیدہ زہرا پاک دا مدینہ شریف میں حاضر ہویا بابا جی دے نال تے آپ انہوں میدان احد لے کے گئے نا تے حضرت سید الشہداء حضرت امیر حمزہ پاک دی قبر انور تے کلو کے تے مزار اقدس تے کلو کے فرماندے نے آسی پترا جڑی درخواست منظور نہ ہوئے اتھے بھیجئے تے اے حضور کو منظور کروا دے نوجوانوں سیدہ کائنات دنیا تے آئیں تو میرے نبی نے بیٹی دا نام رکھیا فاطمہ کسی دن عرض کی تھی یا رسول اللہ بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا فرمایا فاطمہ فاطمون جو نکلے فاطمون دا معنی آزاد ہے میری بیٹی آپ تے دوزخ تو آزاد ہے پر جڑے دن پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لو ایک دن نبی پاک دی بارگاہ چ نہ کسی نے کوئی کپڑا پیش کیتا سرخ رنگ دا حضور نے فرمایا سے کپڑے دے 4 ٹکڑے کرو تے 4 دوپٹے بناؤ دوپٹے بنائے گئے تے نبی پاک نے فرمایا جاؤ اے مدینے دیاں ان عورتوں نوں دے کے آؤ جنہاں دا نام فاطمہ ہے نہیں سمجھے اس نام نال میرے نبی دا پیار وے فرمایا دوپٹے انہاں بیبیاں نوں دے کے آؤ جنہاں دا نام فاطمہ ہے پہلا دوپٹہ ملیا مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد نوں دوسرا دوپٹہ ملیا فاطمہ بنت محمد نوں تیسرا دوپٹہ ملیا مولا علی دی بھابی حضرت عقیل دی بیوی فاطمہ رضی اللہ تعالی عنہا نوں تے چوتھا دوپٹہ ملیا حضرت امیر حمزہ سرکار دی بیٹی فاطمہ بنت امیر حمزہ نوں اس نام نال میرے نبی نے اتنا پیار ہے اور جب پیار دی گل سنا دیواں دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ میں تانوں بچپن دی ایک گل سناواں نوجوانوں میں تے جدوں دی پڑھی میں تے عجیب ایک سرور چا نبی پاک نے اعلان نبوت کیتا تے جڑا سب تو بڑا دشمن سی ابو جہل ایک دن سیدہ زہرا پاک گزریاں تے ابو جہل نے بچپن وچ سیدہ زہرا پاک دے منہ تے تھپڑ مار دتا تیاں والے بیٹھے بیٹی روندی آ کے نا تے بابا دی گود وچ بیٹھ کے نبی پاک نے فرمایا بیٹی کیوں روندی عرض کیتی ابو جی مینوں ابو جہل نے ماریا ہے سرکار تو بیٹی دا دکھ برداشت نہیں اس ویلے بیٹی نے اٹھایا تے حضرت ابو سفیان دے گھر گئے ابو سفیان نے یہ کلمہ نہیں پڑھا دروازہ کھڑکا ابو سفیان باہر ہے نبی پاک نے فرمایا ابو سفیان دشمنی اپنی جگہ تو ساڈی برادری تے چودھری ہے ابو جہل جا کے پوچھتے صحیح کہ دشمنی ہوتی میرے نال ہے میری بیٹی نال تے دشمنی ہے میری بیٹی نو کیوں مارے ابو سفیان نے کلمہ تے نہیں پڑھیا پر دکھوں دے تو برداشت نہ آیا سیدہ زہرا پاک نو نال لیا تے ابو جہل دا دروازہ کھڑکایا ابو سفیان مکے دے چودھری سن ابو جہل باہر آیا تے آپ نے فرمایا لعنتی
مرداں دیاں گلاں مرداں نال ہوندیاں نے، بازاراں چ ہوندیاں نے، میداناں چ ہوندیاں نے، بیٹیاں نوں تو نہیں ماری کرے، چودھری بنیا بیٹھا تے دھیاں نوں مارنا۔ پہلے انہوں نے ڈانٹ کے اچھی طرح تے سیدہ زہرا پاک نوں فرمان لگے بیٹی مارے دے منہ تے تھپڑ، پر وہ بیٹی محمد دی سی نا، تربیت محمد نے کی سی۔ سیدہ زہرا پاک نے اپنا ہاتھ مبارک نہیں اٹھایا، ابو سفیان نے ہاتھ پکڑ کے نا سیدہ زہرا پاک دا ابو جہل دے منہ تے تھپڑ ماریا۔ سیدہ گھر آئیاں تے آگے بابا دی گود بیٹھ کے مسکرا پئی۔ میرے آقا نے فرمایا بیٹی کیوں مسکرائی؟ عرض کی تھی بابا ابو سفیان نے آج میرا ہاتھ پکڑ کے ابو جہل دے منہ تے تھپڑ ماریا، میں راضی ہو گئی ہوں۔ سنو جسڑ والے، اس ویلے میرے نبی نے انج کر کے آسمان والے ویکھیا تے ہاتھ اٹھا کے تے میرے نبی فرماتے نے اللہم لا تنسى آل ابی سفیان۔ عرض کی تھی یا اللہ ابو سفیان نو بھلی نہ، ابو سفیان نو بھلی نہ، انہیں محمد دی بیٹی نال پیار کیتا ہی۔ نوجوان ابو سفیان نے ساری زندگی کلمہ نہیں پڑھیا، دشمن کی تھی میرے نبی نال، پر جس دن مکہ فتح ہویا نا میرے نبی دیاں شانہ وے کہ حضرت ابو سفیان بھی آئے تھے، آ کے نبی دے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی سونیا کلمہ پڑھا۔ میرے نبی نے کلمہ پڑھایا۔ حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ابو سفیان نے جدو کلمہ پڑھیا میں نبی دی او دعا یاد آئی جدو حضور نے آسمان والے کیا کہا سی اللہم لا تنسى آل ابی سفیان، یا اللہ ابو سفیان نو بھلی نہ۔ آپ فرماتے ہیں میں اس ویلے پہلے پکی ہو گئی جڑا زہرا نال پیار کرے نہ محمد بھول دے نہ خدا بھول دا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، واہ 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 واہ، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ نہیں بولدا رب تے رسول جڑا پیار کرے نبی دی بیٹی تے رب، پر ایتھے میں ایک جملہ اور دینا چاہتا ہوں۔ ارشاد پیر صاحب علامہ صاحب قبلہ ایک دن نبی پاک نماز پڑھنے تے سجدے چ گئے تے ابو جہل، عتبہ، عتیبہ، شیبہ، اخنس بن شریک، امیہ بن خلف، ابو لہب سارے بڑے بڑے چودھری بیٹھے۔ ابو جہل بڑا شرارتی نوجوان سی، کہنے لگا محمد سجدے چ نے کچھ شرارت نہ کریے، کہنے لگے تو دس، کہنے لگا او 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 اونٹ دی اجڑی پئی ہے تے آؤ سارے رل کے اونٹ دی اجڑی اٹھا کے تے محمد دے اوتے رکھ دئیے۔ سارے کافر گئے، او کئی من دی اونٹ دی اجڑی اٹھا کے تے میرے نبی سجدے چ گئے، انہاں سارے اجڑی نبی پاک تے رکھ دتی، تالیاں مار تے ہنس رہے۔ کسی جا کے دروازہ کھڑکا کے نا سیدہ زہرا پاک بچپن سی نا تے آکھیا تیرے ابو سجدے چ گئے نے تے کافراں سارے اجڑی رکھ دتی۔ سیدہ پردہ کر کے توڑ دیاں حرم کعبہ جائیاں، نالے اونٹ دی اجڑی ہٹا دیاں بابا تو تے نالے رو کے آسمان وال ویکھ کے تے انہاں کافراں والے اشارہ کر کے کہندیاں انہاں نوں بھلی نہ، انہاں نوں بھلی نہ۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے نے رب کعبہ دی قسم نہ 7 کافراں نوں میدان بدر وچ ذلت دی موت مردے میں آپ ویکھیا تے آپ فرماتے نے جنوں پیراں تو پکڑ کے صحابہ نے گھسیٹ کے کتے وانگو انہاں نوں کنویں چ بدر دے سٹیا۔ مینوں اس دن خیال آیا کہ واقعی جڑا زہرا نال پیار کرے رب اونوں بھی نہیں بھولدا تے جڑا زہرا دی بے ادبی کرے رب اونوں بھی نہیں بھولدا۔ ایڈی لاڈلی ہے رب تے اودے رسول، ایڈی لاڈلی ہے سیدہ زہرا پاک رب تے اودے رسول۔ اس دروازے تو منگیے کو خالی کیویں جا سکدا؟ نہ رب بھولدا تے نہ اودے رسول بھولدا۔ ایتھے تے بڑے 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 کہہ کے آل اولاد تیری دا مگر، ایتھے تے بڑے بڑے کہہ کے الہی وقت کے بنی فاطمہ کہ بار قول ایمان کو نہیں کھاتے۔ ایتھے تے بڑے بڑے منگتے بن کے آئے، ایتھے بڑے بڑے منگتے بن کے آتے ہیں۔ میں دینا جب پڑھیا کرنا اللہ اللہ نبی کیا گرانا، یہ گرانا برا البرا ہے۔ اللہ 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 نبی کا گرانا، یہ گرانا برا البرا ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گرانے میں مشکل کشا ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گرانے میں مشکل کشا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، واہ واہ۔ بچپن سیدہ زہرا پاک دا میری ملت دے نوجوانوں جنوں پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد ہون، اس بیٹی دی تربیت کیویں دی ہوئی ہوگی؟ قریش دے خاندان چ شادی آ گئی تے عورتاں اما خدیجہ کو لا کے کہہ لگی ساڈی بیٹی دی شادی ہے، صبح اپنی بیٹی نو لے کے آیا جائے۔ شادی دا کارڈ آوے تساں ویکھیا نا بچیاں نو چاہ زیادہ ہوندے نے تے وڈیاں نو چاہ۔ شادی دا پیغام آیا تے شادی دا دن آیا تے بیٹی آ کے ماں دی گود بیٹھ گئی تے عرض کیتی امی اساں شادی تے نہیں جانا۔ اما خدیجہ فرمان لگی بیٹی اساں نہیں جانا۔ امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی میں کدے مکے دی ملکہ ہونی سی، اتنی دولت کے سارے امیراں دی دولت ایک پلڑے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے کلی دی دولت سب تو زیادہ سی، عرب دی ملکہ کہلاندی سی۔
پیر صاحب جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے زندگی دی ساری دولت کٹھی کر کے میرے نبی دے قدم وچ رکھ دتی سیرت نگار فرماتے ہیں اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ایک ڈھیر کی طرف نبی پاک بیٹھے تھے ایک طرف اما خدیجہ بیٹھیاں آپ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میرے حضور نظر نہیں آ رہے شادی دی پہلی رات اس بی بی نے اپنی دولت نبی دے قدماں چ رکھ کے عرض کی سب کچھ یار واہ واہ حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا دل ہن مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری شادی دی پہلی رات اما خدیجہ نے دولت رکھی میرے نبی دے قدم اج گھر چ فقیری آ گئی بیٹی کہنے لگی امی شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرمایا بیٹی زہرا ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی اسی انہاں شریکاں دے گھر جاواں گے انہاں بیبیاں نے میرے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے انہیں زیور بھی نہیں پہنے فرمایا بیبیاں نے میرے مارنے نے اس واسطے بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے جباں پا لیاں تے بیٹی نے جدا جملہ بولیا قیامت تک دیاں تے متھے دا جھومر بن گیا سیدہ زہرا پاک ماں دے گلے پا لیاں کہن لگی امی آؤ شادی تے چلنے اساں دنیا دا زیور کی کرنا ابو تے فرما دے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا اللہ کرے ہوا میری تیری آواز مدینے لے جاتے گنبد خضرا چمکے آنکھیں کملی والیا راتوں رات ڈھل گئی غلام تیری راہوں پہ اڑے اونچا بولو سبحان اللہ 3 دن دروازہ کھڑ گیا پوچھا کون آواز مسکین سیدہ زہرا پاک دے بوئے کو مسکین آیا تو انہیں آکھا کچھ کھاما نہ دیو 3 دن دے دیتا تے 3 دن فاقہ آیا نہ تے کملی والے مولا علی تے سیدہ زہرا پاک نے سامنے بٹھا کے فرمایا آج 3 دن کی کر دے رہے ہو اسی تھکے دے نہیں ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھک گئے چلو ٹھیک ہے ہن ہاتھ چوک کے بولو میں کچھ نہیں کہتا دیکھو کنے نہیں ہاتھ کھڑا کیتا نال دا بیلی سہارا کراؤ روزے رکھے نے نہیں بھی چکیا جاتا ہے تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ مولا علی تے سیدہ زہرا نے بٹھا کے نبی پاک فرماون لگے دسو 3 دن کی کر دے رہے ہو مولا علی نے عرض کی یا رسول اللہ کوئی منگتا ہوندا رہیا سخاوت ہی کر دے رہے ہیں حضور نے فرمایا علی سخاوت تو اپنے بیڑے کردا رہیا تے رب قرآن میرے بیڑے اتاردا رہیا ہے عرض کی یا رسول اللہ اللہ کی فرماندا ہے اس ویلے نبی پاک نے ایک آیت پڑھی میں بھی پڑھا جا کے سبحان اللہ نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو جے بندی ہے روند نہ مارو پھر اونچا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا فَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا کون ہے دیوالی نے فرمالی 3 دن دروازے پہ کون ہوندا رہیا عرض کی تھی کملی والا کو مسکین ہوندا رہیا فرمایا مسکین نہیں ہوندا رہیا جبریل ہوندا رہیا فرمایا اے جبریل ہوندا رہیا میں پوچھا جبریل کیا مسکین ہے جبریل نے آکھیا میں 1,24,000 نبیاں دا صحابی ہوں ساری آسمانی کتاباں دا عالم تے حافظ ہوں میں بیت المعمور دا خطیب فرشتیاں دا امام ہوں پھر قرآن مسکین کیوں فرما رہا ہوں جبریل بلو یا وہاں زبے کی دنیا والے ہوں جدو نبی دی بیٹی زہرا دا پھپھا آ جائے میں جبریل بن کے نہیں آندا مسکین بن کے دسنا چاہنا ایتھے مسکین بن کے منگیا جے جو منگو گی عطا ہو جائے تکبیر نعرہ رسالہ نعرہ حیدر نعرہ حیدر نعرہ تحقیق نعرہ غوثیہ علامہ حافظ عمران آسی صاحب آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ موت دریا بری سرکار علامہ حافظ غلام عباس قادری صاحب جملہ بولن لگا پر جنوں سمجھ آوے دے لئی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا مسکین تو مراد جبریل ہے تے طعام تو مراد زہرا دا کھانا جنوں سچی دس اس دیاں کی عظمتاں ہونگیاں جدیاں روٹیاں پکاواں دا ذکر رب قرآن چ کر دے ہوندا ہے
او جدی روٹی دا ذکر رب دے قرآن وچ ہوے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَأَسِیرًا او جتھے جبریل بھی مسکین بن کے آوے تے لنگر لے کے جاوے اور میرا دل کرتا میں پڑھی دیواں اچھا جدو جبریل اتھو لنگر لے کے جاتا ہوئے گا نا میرا ایمان کہتا جبریل پردہ جاتا ہوئے گا بڑا لجپات ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپات ہے تیرا کرانا یا میری تے سائیاں ڈیوٹی لگائی میں تے بھائی پڑھ کے جانا تے میرا دل کردا ہے سخی دے بوے آئے تے خالی نہ جائیو اچھا انج کر لینے گل اے سویرے تواڈے دروازے تے کوئی ایک منگتا کھلوتا ہوے تے گلی چ گزرے تو لگدا ہے یار گھر والا کوئی سخی ہے تے جے کو 3-4 منگتے کھلوتے ہون تے لگدا کوئی بڑا ہی سخی ہے کوئی 10-20-50 منگتے کھلوتے ہون تے لگدا کوئی گھر والا بڑا ہی سخی ہے تے جتھے دو جہان ہی منگتے بن کے کھلوتے ہیں آواز گدا رونق دربار کریم است جڑی گداواں دی آواز ہوندی ہے سخیاں دے بوے دی رونق ہوندی ہے نہیں سمجھے بیٹا چپ کر جو شفیق صاحب نے بچے ذرا چپ کرو بیٹے پیسے جننے لینے پر چپ کر کے حساب کتاب کر لو رات تو لا لی میرا خیال با جا کے یہ بوے ایسے خالی جاندے کوئی نہیں ہاں ہاں واہ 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 ہائے ہائے منگتا آوے نا دروازے تے گھر والے نو تو نہیں پتا ہوندا کہ بار منگتا ہے او کینجو پتا دس دے او پھر آواز دے کے کہندا گھر والے تیری خیر ہوئے او نہ توجہ کرے تے کہندا تیرے کاروبار دی خیر ہاں ہاں او نہ توجہ کرے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوئے ہاں ہاں سبحان اللہ بچیاں دی واری دل کردا کچھ دے دیواں میرے بچے دی خیر پیا منگدا ہے میں عرض کیتی یا اللہ جے تیرے کولوں منگنا ہوئے اللہ فرماتا لم یلد ولم یولد اللہ فرماتا میرے بچے کوئی نہیں تے پھر تیرے کولوں کیویں منگیے اللہ فرماتا ہے کہ میرا یار ہے او دے بچیاں دی خیر منگدا وی جو رسالہ نعرہ رسالہ نعرہ رسالہ مگرو اس میرے تو عظمت و شان اہل بیت عظمت و شان اہل بیت عظمت و شان اہل بیت عظمت و شان سیدہ زہرا بارگاہ چ بیٹھے انج پیا لگدا ہے نا کہ میں ایتھے نہیں بیٹھا میں اوتھے بیٹھا او بندے نہ میری ہن گل جنوں لگدا نا میں نبی پاک دے بوئے تے منگتا بن کے بیٹھا تے میں آیا نبی پاک دے دیدار دی خیرات منگن واسطے او بندہ ہن انج کرے کہ نبی پاک دے منگے بچیاں دی خیر ویکھو کملی والا ایڈا سخی خالی نہیں جان دیندا او بندے نہ ہن میری گل ہاتھ انج نہیں بھائی اس طرح کر کے نا کٹورا جا بنا کے کیونکہ منگتا کٹورے اگے کرن تے سخی بار دین کٹورے بناؤ سارے اس طرح اکھیاں بند ہاں سر جھکا کے نا تو سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا رسول اللہ تینج پڑھ لینے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جڑا جڑا منگتا بن گیا پڑے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ کتے ہوندا قریباں دا گزارا یا رسول اللہ کتے ہوندا قریباں دا
گزارا یا رسول اللہ. ہاتھ کھڑے کر کے